دست مناجات درگاہ قاضی الحاجات ہٹا گئے اچھا ایک نہیں ہوں ٹھیک ہے بس اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ ساعت وفی کل ساعت ولیاً وحافظاً وقیداً وناصراً ودلیلاً وعیناً حتی تسکنہ ورزقتواً وتمتعہ فیہا طویلہ یا قائم ہو یا دائم ہو یا فرد ہو یا واتر ہو یا آہد ہو یا سامند ہو یا سند ہو یا مستند ہو یا من لم یلد ولم یولد ولم یکن لہ کفواً احد الہی مجلس اعزا قبول فرما مومنین مومنات ڈٹو رہے عبادت شمار فرما ملک اللہ بانیان مجلس دی پھوڑی وچھائی لنگر نیاز تو عام صحیح محنت اپنے بارگاہ ہچ منظور تے مقبول فرما جو حاضر بیٹھن گناہان صغیرہ کبیرہ معاف فرما تنگ دستان دے حال تے رحم فرما بیمارہ کو شفاء کلی عطا فرما سکھدیاں جھولیاں کو صاحب اولاد فرما مالک ارشاد حسین خان و اہلیہ مرحومہ دے واللواحقین مرحومین دے درجات بلند فرما سجاد حسین خان باقی و جو مومنین بیمار مالک ذکر دے صدقے شفاء کلی عطا فرما مذہب بقا بول بالا فرما دشمنان عزاداری دشمنان حسینیت کو نیست و نابود فرما ملک پاکستان اور مقامات مقدسہ دی محافظت فرما ڈھیر سارے بیٹھے ہو ڈھیر سارا اجتماع ہر عزادار اپنے آپ تے اوجب سمجھ کے امینہ کے مالک ہادی برحق حجت دوران حقیقی بقیت اللہ حقیقی آیت اللہ دجل ظہور فرما اسا گناہگاراں کو پر تقصیراں کو خطاکاراں کو انہاں دی پاک نالین دے بوسے دے قابل بنا ربنا تقبل منا انکا انت سمیع العلیم و سمیع البصیر اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو صلوات سارا کو آن دیا عبادت کرو سارے مل کے صلوات پڑھو چودھن دی ذات صادق آل محمد دا پاک فرمانے کہ جڑا بندہ خلوص نیت نال اسا چودھن دی ذات تے صلوات پڑھ دے اگر قبر اس بندے دی زبان کو تھوڑی جہیں لکنت آ گئی تا قبر او زبان نہ بولے سیوں دی جاتے میں امام بولے ساں بلند صلوات پڑھو مالک توڑا ٹوریا قبول تے منظور فرما سرکار تو آپ کو ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما اجڑی کربلا دے میدان اچ نہر فرات واندی پئیے اے جڑے دریائے چو نکل دیئے ان دریا دا نائے بحیرہ اسد میں اس مجلس دبانیاں میری جتنی کوشش کاوش محنت آئی مولا اپنے برگاہ منظور تو مقبول فرما ہون وقت دیگر دا ہاتھ بدی بیٹھے رہو یا کھول کے بیٹھے رہو آکھنا میں تو آپ کچھ نہیں مگر شرط ہے کہ توجہ نال باسو ہی دے اڑے نہ دیکھ سو قبلہ محمد حسین شاہ دسیں دے پہن بھئی توں سے چو نکل آئیں انہاں دے آنے تک میں کو برداشت کرو مایا کے سہیں کربلا دے میدانچ جڑی نہر فرات واندی پئی او جڑے دریائی چو نکل دیئے ان دریا دنائے بحیرہ اسد او بیل میں دریا پیا واندے ان دا جڑا نبھاری تے مشرقی کنارہ ہے ان دے ہوتے مسلمانہ دی ایک وسطی آباد ہے
جندہ نائے شہر سابور جنگ چو ذاکر ٹر کے آئے تے جہاں اندھے نال استقبال کی توے میں او ذاکر نہ جو تو آپ کو معافی چلے سا ٹھیک ہے نا شہر سابور مسلمانہ دی وسطی آباد ہے اندھے نال نبھاری یعنی پوادھی پاسوں عیسائیاں دی ایک وسطی ہے ان وسطی دا نام ہے شہر رم کیا نام ہے شہر رم اسے اگلے جملے تے میں کو پتہ لگ سی جو تو سب میں کو کتنی دلوں دعا کی تھی آبادی کسے مسلک دی ہوئے اندھے عبادت دا گھر ضرور ہوئے ٹھیک ہے کسے فرقے دی ہوئے کسے مسلک دی ہوئے کسے مذہب دی ہوئے کسے گروہ دی ہوئے اندھے وچ عبادت دا گھر ضرور ہوندے مسلمانہ دی آبادی وچ عبادت دے دو گھر ہیں یا اللہ دا گھر ہے یا حسین دا گھر ہے ہاتھ چچا کے بولو حیدری مہربانی سے مالک تھا کو آباد رکھے مسلمانہ دی آبادی وچ عبادت دے قبلہ دو گھر ہیں یا اللہ دا گھر تے یا حسین دا گھر او جڑا شہر رم ہائی عیسائیاں دا عیسائی جڑی جہاں عبادت کریں جو میں امام بارہ جا مسجد سڑینے ہیں او کو گرجا کلیسا دیر مندر سڑینے جتھا عیسائی عبادت کریں او کو گرجا ہی سڑینے کلیسا ہی سڑینے دیر ہی سڑینے مندر ہی سڑینے اے امام بارگاہ اے مسجد ایدہ لسان سوسی کسے بندے دینا سر ہلاوچا زبان نہیں ہل دی دی گرے لیتا اے پتہ ہونے جرا سر ہلن دے بندہ بیمار ہوندہ بے ماشاءاللہ تو ساتھ سارا صحت مند بیٹھے اگر کوئی بیمار ہے تو ذکر تو صدقہ مولا شفا دے گے او جڑی جاتے عیسائی اون شہر رم وچ عبادت کرنے ہیں تے جڑا اتھا گرجا ہے تے جڑے گرجے دا متولی ہے بندہ اون دا نام ہے عبدالمسیح عبدالمسیح او جڑا گرجے چ عبادت کریں دا ہے توجہ رکھنا میں ہاتھ بدی بیٹھا عبادت دا نچوڑ ہے دعا معصوم بے فرمیندن کہ او عبادت بروز معاشر تیرے منہ تے ماری ویسی جڑی عبادت دے بعد تو دعا نہیں منگدا ہائے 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 میں کیا پڑھ گیا تھوڑا بات اس عبادت دا فائدہ ہی کوئی نہیں جے دے بعد بندہ دعا نہیں منگدا مالک کو تیرے سجدے دی ضرورت نہیں تو سجدہ نہ کرے تو ہی خدا ہے تو سجدہ کرے تو بھی تیرے سجدے نال وجدہ نہیں تیرے سجدے نہ کرن نال او گھٹدہ نہیں مالک آدھے 5 واری میری بارگاہ چ آ کے میں کو جھک وقت میں اللہ دا دل آدھے تو منگے میں عطا کراں او پچھلے دھوپ والے حیدری تھوڑا جیاں میرے ناظرین بیدار کرنے میں تو مجلس سنا ہونا چاہتا مالک آدھے جھک میں کوں تو منگ میں تے کو عطا کر او جڑا شہر رم ہے عیسائیاں دا اندے وچ جڑا گرجا ہے جتا عیسائی عبادت کریں دے ان گرجے دا جڑا متولی ہے اندے نا ہے عبدالمسیح یہ ساڑی جڑی کچھی ہے نا لئیے بکر دی تے اتو اگر کوئی بندہ آوے توال ونجے ہوا دن ساکو دمان آلا حال سنا پیریتی حال میں تو کو پیریتی مجلس سنے نا تو سا سر حلو تا توارے میڈے مقدر دی بات عبدالمسیح جڑا عبادت کریں دا ہے گرجے چ کھڑ کے پتہ وے عبادت دے بعد دعا کیڑی منگدا ہے
توجہ رکھنا بھئی دعا دے ہاتھ چاہ کے آدھا ہے عیسیٰ دا رب جی میں کو میری برادری میرے خاندان سب تو بڑا مقام عطا کیتا ہی میں کو ایک نیک متقی پرہیزگار پتر عطا کر اور اوکو بھی میری برادری میرے خاندان او مقام دے جیڑا نہ تے پہلے کہے کو دیتے نہ وات کہے کو دے منا سمجھ آتی پہ یہ گزارش ڈھیر سارا عرصہ دعائیں منگدہ رہے اللہ نے عبدالمسیح کو ایک پتر عطا کیتا عبدالمسیح اپنے پتر دا نام رکھیا قیس توڑا دلی کو نہیں مجلے سنوں دے میں کہہ رہے کیڑے پاسے دا عبدالمسیح اپنے پتر دا نام رکھیا قیس قیس دے بچپن دے دی گزرے رکپن دے قیس دے جوانی ہے عبدالمسیح تے ضعیفی آگے توجہ بھئی پچھلے حضرات ایک دی پتر کو کول سا دیا میڈا لال میڈا ہے آخری ویلا میڈیاں وسیطہ سونا ہاتھ کھول بیٹھے کرو خدا دینا تے مجلے سے ثواب تھی میں میڈا لال میڈیاں وسیطہ سونا بابا حکم میرے لال میرے بعد اس گرجے دا متولی تو ہیں میری دوجی وسیعت عیسیٰ دے رب دی کدہیں عبادت نہ چھوڑے میری ایڈو وسیعتہ بھول ونجے میری آخری وسیعت کدہیں نہ بھولے اتھا جڑے عبادت گزار آندن تے تو اسے متولی اے میری گل یاد رکھے کدہیں کسے عبادت گزار کو تیری اکھ تیری زبان تیرے ہاتھ کو لو کوئی تکلیف نہ پہنچے وسیطہ کتیاں بزرگوں عبدالمسیح دا انتقال ہو گیا تھوڑا جی آواز دے اوکھا کرے گا بابے دی وسیعت مطابق گرجا سنبھالے اس متولی بن گئے اس گرجے دا پیو دی وسیعت ذہن نیچے جڑے لوگ آنے انہوں دی خدمت کریں دے اگر کوئی زخمی ہوئے تو مرہم پٹی بھی کر چھوڑیں دے توجہ رکھا ہے یار میرے قیمتی لفظ ہیں خدا دی قسم اگر کوئی زخمی ہوئے کیس انہاں دی مرہم پٹی بھی کریں دے عبادت دے بعد دعا ہکا منگ دے الہی میں کو مقام دے جڑا تانے میری برادری خاندان اچھ پہلے کہیں کو دیتے نہ وقت کہیں کو دے ونائے سب تو وڈا مقام نہ کوئی چیز ہی نہیں منگ دا نہ اولاد منگ دے نہ کوٹھیاں منگ دے نہ بگلے منگ دے نہ جدادہ منگ دے کوئی چیز نہیں منگ دا ہکا شاہ منگ دے عیسیٰ دا رب میں کو مقام عطا کر 30 سال گرجیج کھڑ کے عبادت کی تھی 30 سال 3 سال دے بعد عراق دی حکومت کو درخواست لکھی ہے میں اپنی بقیہ زندگی اتھا گزارنا چاہنا جسا میرے عیسیٰ نبی دی آمد ہوئی ہے سمجھان دی پہی ہے یا بوجھ پہ بننا میں بوجھ بننا اللہ تذاکر ہی نا کہ بلا ہونا جڑ لے آگے میں مسائب پڑھ کے تھے دعا چڑھے ہونی اچھا بسم اللہ جی آگے بسم اللہ جی بسم اللہ لکھ بسم اللہ آؤ صلوات پڑھ گنو سایہ دی ذات میں اپنی بقیہ زندگی ہوں تو سب میرے پاسے دیکھو میں کلوز کرا میں اپنی بقیہ زندگی اتھا گزارنا چاہتا جتھا میرے عیسیٰ نبی دی آمد ہوئی عراق دی حکومت دے سامنے بڑا وڈا مقام ہے جناب قیس دا انہاں درخواست عمل کیتا فلسطین بھیجا گیا جناب قیس کو جتا عیسیٰ نبی دی آمد ہوئی اس جگہ دنائے بیت اللہ ہم عیسیٰ نبی دی آمد علی جہاں تے پہنچ گئے پیو دی وسیعت عبدالمسیح دی ذہنی چے اللہ دے رب عیسیٰ دے رب دی عبادت کریں دے دعا دے بعد عبادت دے بعد دعا ہی کا منگ دے الہی مقام عطا کر تو آڈے ایڈے اوڈے دیکھن نال میری محنت زید تھی ویسے تو اکے مل سی
عزدار تو آمنے 20 سال کھڑ کے عبادت کی تھی اس بیت اللہ مالی جگہ تے 3 سال وطن تے 20 سال فلسطین 50 سال دی عبادت دا صلہ کیس بھائی کوئی چیز نہیں منگی ہکا شے منگی اس مالک مقام عطا کر 50 سال دی عبادت دا صلہ ہکا شے منگی اس صلہ ہی او مقام دے جڑا میری برادری میرے خاندان چنا پہلے کہیں کو ڈتا ہی نہ وات دیونا ہی 60 ہجری تے ذی الحج دا چند چڑھے ہے رو کے دعا منگی اس راتی ستا ہے توت خواب اچ عیسیٰ نبی مونڈا ہلا کے پیاد ہے تیری دعا قبول ہو گئی ہے اگر ہون مقام پاونا چاہنے ہیں اے فلسطین چھوڑ دے شام ٹروان کتھا ٹروان اس رات قافلہ تیار ہے نبی دا حکم ہے شام سفر کیتا جتے مسجد بنو امیہ دے نال آج بھی کلیسا گرجا موجود ہے اتھا آکے کیس رہائش رکھیے سارا دی دیوانہ وار گلیاں پھر دے مقام کی میں پاواں مقام کی میں پاواں مقام کی میں پاواں دہاڑے گزر دے گئے دوجہ دفعہ وقت عیسیٰ نبی خواب زیارت کرائی کیس اگے تو مقام گلیں دا ہمیں ہون مقام تے کو ودا گلیں دے اگر ہون مقام پاونا چاہنے اے شام چھوڑ دے کوفے دے شہر ٹروائی اے عباس دے علم دے میرا ہاتھ سردار سیدزادے دی موجودگی گواہ بنا کے پیادہ تاریخ اللہ لکھ دے کہ دوجہ دفعہ جلے عیسیٰ نبی آکھے نا جو کوفے ٹروائی پتہ ہوئے کیس کوفے کدہ پہنچے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کیس تدہ کوفے پہنچے جدہ کوفے دیاں گلیاں حسین دا وکیل ہی کلہ مارے شاباش جنہ ہے کیتے انہاں اپنے قبر دا چنگا کیتے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آواز جدہ کوفے دیاں گلیاں حسین دا وکیل ہزارہ مارانا لے ڈٹھے ایک مریون والا ڈٹھا جنگ نال کوئی سروکار نہیں ذہن چکو خیال ہے میں مقام کی میں پاواں مقام کی میں پاواں دہاڑے گزر دے گئے اتو 61 ہجری تے محرم دا چند چڑھ پہ تریجہ تے آخری نفع عیسیٰ نبی زیارت کرا کے پہ آدھے اگر ہون مقام پاونا چاہنے اے کوفہ چھوڑ دے کربلا ٹروائے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں تو دیر ہی نہیں لائی میں تو بالکل مصائب تے آ گیا ایک کوفہ چھوڑ کربلا ٹر کیسا تھا میں ذہن سوچا لگ گیا کربلا دے میدان جو مسلمانہ دی آپس جنگے میرے مقام دا جنگ نال کیا تعلق خیرہ دے نبی دا حکم ہی میں ساز و سامان جا کے پہلی دیگر کو کربلا دے بننے تے ون کے خیمہ لائے آدھے انہوں میرے خیمے لگے انہوں میں سنے جو کوئی حسین دے خیمے ہاں لگے یہ آدھے میں کو نہیں پتا مارن والے کون ہیں مریجن والا کون ہے آدھے بس میں کو ہی گل دی سمجھ نہیں آتی جنہ کو باقی آدھے ہیں وہ قرآن پڑھ دے ہیں جڑے مسلمان آدھے ہیں خود کو شراب پیندے ہیں یہ آدھے دہاڑے گزر دے گئے تو میری پریشانی اس تو زیادہ جلدی میں کر ہی نہ سکتا یہ آدھے دہاڑے گزر دے گئے میری پریشانی ودی گئی میں منگدہ مقام میں جنگج پھنس گیا یہ آدھے ڈامی دی رات پہلے تو میں کو نیندر نہیں آئی تھی بزرگ ذاکر سارے کچھی دے کے لفظہ دے ہیں جوں جوں مارانا لے ود دے گئے بھیڑ پریشان تھی دی گئی میں بھرا بچاما تے بچاما اور تو سا میرے پاس دیکھو میں ہاتھ ودی کرو تو میں وین دے قریب آ گیا یہ آدھے ڈامی دی رات پہلے تو میں کو نیندر نہیں آئی جڑا نیندر آئی ہے عالم خواب چ میں کیا ڈٹے کربلا دا جنگل نہیں جنت دا باغ ہے 1,24,000 انبیاء دی کرسی ہے آدھا لی کرسی تے نبی بیٹھے جندہ کالا لباس ہے جندہ نام محمد ہے سارے نبیان دے کالے لباس ہے نیک نبی اٹھ دے وہ آکے محمد کو حسین دا پرسہ دیں دے وہ ہٹ دیتے وقت بیا نبیان دے آدھے نبی گزر دے رہن آخر تے میرا عیسیٰ نبی محمد کو حسین دی مکان دے من دے بعد میرے پاس اشارہ کی تس کیس کال دا دی تے مقدر دے جاگن دا نہیں ہے محمد دے سامنے میں کچھ شرمسار نہ کریں آدھے اتنے تک تا میری برداشت رہی ہے ہونی جو جی منظر ہے میری برداشت مک گئی ہے آدھے پہلے نبی آندے رہن ہون میری سین ہے جناب مریم آدھے میں ڈٹھے میری سین دا کالا لباس ہے والا وچ خاکے
حسین دا پرسہ دیتس محمد قوت محمد دی کلی دی حسین دی مکان دے ون دے بعد میرے پاس اشارہ کی تس کیس کل دا دی تیرے واسطے بہن وڈے امتحان دا دی ہیں محمد دی کلی دی دے سامنے میرا سر شرم تو نہ جھکا ہے یا میں کچھ پوچھنے دا ارادہ کیتے مگر میری آنکھیں تو نبی بھی ہو جل میری سینی ہو جل کیسا دے جل کربلا دے میدان چڑامی دی دھمی میری اکھ کھلی ہے تو ملے جنگ دے تبل وجدے پائے مائک دا آواز دے بھائی جنگ دے تبل وجدے پائے اے دے میں اپنے خیمے جبے کے تے کربلا دی جنگ ڈٹھی اے دے میں اکبر دے سینے برچی لگ دی ڈٹھی قاسم دی لاش تے گوڑے بجدے ڈٹھے اصغر دے گلے ترے نوکاں اللہ تیری لگ دا ڈٹھا انہوں اپنا بندہ مقدر دا گلہ کرے جڑا اس جملے تے ہے نہیں کر سکدا آدھے دیگر دا ٹائم آئی کربلا دی گرم ریت کما دی جولی سمجھ کے حسین لائے بیٹھے یار پچھلے تو سہی ہے چرا لگے کرو ثواب تھی لے یہ دے میں اپنے خیمے دے باہر جنگ کھڑا دیتا تری قاتلن مظلوم دے جلے خیمے چٹورن قبلہ دعا کرنا نہ کر دیا تری ہی قاتلن 53 منٹ تیرہ تے رہ گئے تے جلے زمین تے تری خیمے چٹورن حسین دی حالت دیکھ کے وی پچھا ول گئے ڈا اگائیں ڈا ایچو ہکو بچے جڑا اگائیں نو پچھا ول گئے شمر کولا کھڑے حسین سر چاہ میں آ گیا اکبر دے بابے قبضہ تلوار تو مت چاہ کے آکے شمری 9 لاکھ دی فوج تیرے کول وڈا بدبخت کوئی نہیں جڑا ہی جنگل اچ میری دھیاں دے وال کو لاوے میں تو تیری ہے دے انتظار اچ کھڑا حالے بھی جی میں تیرا میارے ہوئے ہے کرنا شمری 9 لاکھ دی فوج تیرے کول وڈا بدبخت کوئی نہیں جڑا ہی ویران اچ میری بہناں دے وین بلند کرے اس میرا اپنے خیمے چاہ ڈٹھے عمر ابن سعد انتظار اچھے خیمے چو بیر نکلے آدھے حسین کلہ بچہ بیٹھے مریں دا کیوں نہیں شمر جو آدھا ہی میں کلہ مرے ساں دی 7 قدمت ہو سی مرے ساں بھینی قرآن چاہ کے درویاں دے سن میں مرے ساں مریں دا کیوں نہیں شمر کو آدھے ویدہ کیوں نہیں مریں دا کیوں نہیں دعوے تا بڑے کیتے ہیں نہیں شمری نے گربان جت پا کے آدھے تیسا کو کربلا سڑ کے دکھے تے دکھا کیوں کیتے یادہ میں کیڑا دھوکہ کیتا ہے یادہ تو آدھے ون حسین کو مارا جڑا میں خنجر چاہ کے میں نہ کلا حسین نہیں 1,24,000 نبی نظر آن دے میں کہیں لے دے داں تا نانا محمد ڈاڑی بیٹھا چلتا میں کہیں لے دے داں تا ابراہیم جھولی سر پاتی بیٹھا اللہ مان بھائی یہ کربلا بنا چھوڑی کربلا بن گئی خدا دی قسم بڑی محنت علی پھوڑی ہے میرے بھائیاں دی عمر ابن سعد پریشان ہے جو کم تھوڑا رہ گئے بس میں اتھوں وین کر کے 1.5 منٹ دا وین کر کے قبلہ دے حوالے ممبر نہ بلاواں ساڑھے مہمان ہیں انہوں نے کمال مہربانی تشریف گینا ایک بندہ پریشان ہوئے تو بندہ بیر نکل ویندے جو میرا ذہن تبدیل تھی عمر ابن سعد بیر نکلے تھے سامنے والے بندے تے نگاہ پائی جڑا خیمے دے بارو جنگ کھڑا دے دے سفید لباس ہے عمر ابن سعد نال علیہ سپاہی کو دے لباس تو اے بندہ میں کو مسلمان نہیں نظر دا بی بی میں کو طاقت دے وے بڑے قدیمی عزاداروں میں انہاں عزادارہ کو لفظ سمجھا گنا اے میں کو بندہ لباس تو مسلمان نہیں نظر دا تے ای کو اے بھی نہیں پتہ جو حسین کون ہے او ای کو زر دنیا دا لالچ دینے ہیں اندھے تو حسین دا قتل کرے لے ایڈو عمر ابن سعد اقتنال سے پہی سامنے آ کر سلام و سلام کتوں ہیں شہر رام میں کیوں ہیں روزی روٹی کیتے عمر ابن سعد آتے تھے بڑا کچھ کما گدہ اسی میڈا ایک چھوٹا جیا کم کرے نے کیسا دے کیڑا دے او جڑا ٹبے دی گیر نال غریب نہیں لتھا بیٹھا سرچا میں خدا دینا وانی کو مارا اتنا کچھ دے ساں آن علی نسلت نے مکسی کیسا دے میرے کول تا تلوار ہی کوئی نہیں میں تا قتل ہی کدہ ہی نہیں کیتا آدھے تلوار میں دینا عمر ابن سعد تلوار دیتی ہے کیس حسین دو ٹرے کیس حسین دو ٹرے 4 قدمات کیس گئے اے لفظ آخری ان دے بعد حکم نوکری تمام 4 قدمات کیس گئے پچھو عمر ابن سعد حکل ماری ہے کیس ایک دفعہ واللہ کیس واپس ہے کیوں سڑ آدھے تائیں قتل کدہ ہی نہ کیتا اسی تا بندہ نہ مارا اسی ڈر رہے ہیں جھکیں نہیں یہ جڑا لتھا نہیں بیٹھا اساں آج ایکو اتنا مار رہے ہیں صدقے ہو میں بھیڑا دے پردے قربان
کو مارن لگے ہیں اسائیں دے پوتر مارے ہیں اسائیں دے بھرا مارے یا سیدہ اجرکم من سیدہ اجرکم من سیدہ جی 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 ہاتھ نہ بنو بابا میری جو نوکری ہے ہاتھ نہ بنو بابا میری جو نوکری یہ جڑا لتھا بیٹھے آج اسائیں کو اتنا مار رہے جتھا تلواران دے زخم ہے نسا اتھا نیزے مارے جتھا نیزے دے زخم ہے نسا اتھا تلواران مارے ڈرے جھکے نہیں ایک ذرا مرے سے غریب دنیا تو ٹر ویسی کیسا دے دستا جو پہ میں کو حسین دی کنڈی چو پرلا سپاہی نظر آن دے اتنے زخم ہیں اس غریب دے جسم تے کیسا عمر ابن سعدہ دے یا گلتے کو سمجھاون واسطے سڑے ہم انہا زخمان دی پرواہ کوئی نہیں جڑے جگر تے جڑے جسم تے انیس ان دے جگر چک بیا درد دے جڑے ہی غریب کو مکائی بیٹھے کیسا دے کیڑا درد سے کتے دا پترہ دے جگر درد سے بھین دی چادر دا ایک حملہ کریں دا ہائی وات بھین دے خیمے آندہ آئی وات بیا حملہ کریں دا ہائی ہون تو ہاں کو یاد آسے نو پچھلیاں دعائیں گلاں کہ جیڑیاں دعائیں عبدالمسیح منگدہ ہے اور قیس خود منگدہ ہے وہ پوریاں کتھا پہیاں تھی نہیں ہیں بولو میں وین کرن لگا میں مکئی کھڑو تھا کربلا حسین بادشاہ دا خود فرمانے کہ جیسے صحابی اللہ نے میں کو عطا کیتے میرے نانے محمد کو عطا نے اس کیتے اور کربلا دے شہید بروش معاشر سب دے اگو ٹرسن سارے شہید پچھو ٹرسن حالنے تک قیس کو نہیں پتا جڑا لتھا بیٹھے ایک کون قیس ٹر پائے اکمارن پیاندہ ہے جڑا پترہ پھراوان دی موت دا مکہ بیٹھے کولا کھڑے زخمی مظلوم سرچا میں آگیاں اگلے جملے تا میں پڑھنے نا پہلے تک اڑ سائی ونیا جے کو قیس زخمی آکھیں او کتنا زخمی آئی سر چوئے زہرہ دناتے تیرے چوتھے امام دک بندے پوچھے مولا کربلا دے میدان تیرا بابا کتنا زخمی آئی امام فیروزہ دی انگوٹھی پائی ہو یا الہا کے سائل دے سامنے کی تھی فرمایا انگوٹھی دے دا پائیں آدھے ہاں مولا فرمایا انگی نے جتنی جائی خالی کوئی نہیں جتھا زخم نہ ہوئے نا کتھائی نیزے آندے زخم کتھائی تلواران دے زخم میں تھائی چھوڑن لگا میں پانیا اس مجلس تا کہے سامنے آنکھ کھڑے زخمی مظلوم سرچا میں آگیاں حسین نہیں بولے دوجے دفعہ جھنک دیتی ہے آتی راتے پتھران دا چٹیا میں تیڑے نالا سرچا میں آگیاں کیسے گل کیتی ہے حسین قبضہ تلوار تو مدہ چاہ کے آکھائے کیسے آگئے زخمی دے موا سنے آس قدمات مدہ مار کے آدھے تو میرا نا جان دے سیدہ دے سر تیرا نا جان دا جیڑیاں دعائی منگدہ رہے او جیڑی جیڑی جات منگدہ رہے او دعائی دا ساوا او جائی دا ساوا سیدہ دے میڈو نیک میں حسین سبانی ہے اس مجلس دے قبلہ ہونا پہنچ گئے رات آؤ قبلہ ماشاءاللہ ماشاءاللہ